التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب وجل حسین علیہ السلام شف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس ادرکنی یا شباب الحسین علیہ السلام ادرکنی یا حجاب ام المصائب سلام اللہ علیہ ادرکنی یا سکہ معصومہ صلوات اللہ علیہ ادرکنی فی سبیل اللہ یا مالک یا قدوس یا فتح یا رضا کو بارلا محمد و آل محمدی زد صدقہ ہادیے برحق تظہور جلد فرما کریم اللہ ساڑے حال ہولیے اس قابل ہوئن تیری ذات قبول فرما لوے تے محمد و آل محمدی قبول فرما لو ذاکر آل بیت عزیز عادل فیاض دے والد مرحوم دے میرا اللہ درجات بلند فرما مالک کائنات جتنے علین ولی اللہ پڑھنا لے ہائے حسین کرنا لے سین دی چادر نو رومن والے فانی جہان تو ٹرگن علماء و ذاکرین وحزین شہراء تمام دے درجات بلند فرما میرے تو پہلے پڑھنا لے اندہ پڑھنا میں حقیر دی حاضری میرے تو بعد اچ پڑھنا لے اندہ پڑھنا مالک اپنی بھرگاہ اچ قبول فرما اللہم صلی اللہ محمد وعلی محمد انتہائی عزت والے عزادار تشریف فرماؤ کیونکہ مولا دے عقیدت والے ذاکر دی مجلس سے تو بڑے خلوص نال حکم کیتا میں حاضر ہو گیا اور ممبر تے بھی آیا تے پھر اٹھ گیا اس واسطے جو انہاں ریکویسٹ کیتی ہے جو تساں بعد اچ پڑھنے میں انہاں دا حکم اس واسطے منے ہیں جو بی بی دے ذاکرن متاں سین ناراض نہ ہو جاوے کوئی چھوٹا بڑا ذاکر نہیں ہوندا ذاکر بندہ اتنا ہوندا ہے جتنا مدینے والے ذاکر بنائیں دن تو سارے چھوٹیاں تو ہی وڈے ذاکر بن دل یہ تواڈے میرے نزدیک فلانا فلانا اے کلاس تے بی کلاس تے سی کلاس بطول دے پتر دا زواراں ہر ماتمی عزادار دا نوکراں ذاکر کدی دعوی نہیں کیتا جو ذاکراں انہاں دی کریمی ہے جو انہاں نے اپنی ثنا واسطے چن لے ہیں حسین علیہ السلام میرا ایمان و عقیدہ بابا جی جو بطول دا لال ساڑی شارک تو زیادہ قریب ہے اس واسطے عقیدہ ایمان نے بابا جی دعا کرنی ہے تواڈیاں ہی دعاواں نال ممبر تے آئے جی اللہ تواڈی زندگی کرے اور عظیم چہرے عزاداراں دے خنجر پہ رکھ کے شارگ حسین نے تواڈی زندگی ہوئے بھائی جان اللہ تواڈے پتراں دی زندگی کرے مولا ماتمی عزادار بنا منے عظیم عزادار ہو خنجر پہ رکھ کے مولا بابا جی دی زندگی دراز کرے مالک انہوں نصیحت عطا کرے خنجر پہ رکھ کے شارگ حسین نے شارگ کے جو قریب تھا اسے بچا لیا مالک سلامت رہو جی سلامت رہو جی اور یہ جڑے تساں ذکر پاک کی ٹور آندے انہاں
तुहाडे मेरे एक एक सांस ये जिहड़ा असीं सांस लै रहे हैं बाबा जी, ये भी इबादत शामिल है, ये भी इबादत हो रही है। खुदा दे जहान विच जाफरी साहब अल्लाह दे पूरे जहान विच या ओ बेनियाज यकता व तनहा है या हुसैन बादशाह यकता तनहा है। क्यों भाई, क्यों भाई, कल्ला क्यों है? कुरान दी कसम विच ये मिंबर शबीर है। अली बादशाह इस पाक खानदान ने 4 अली हैं, 4 मुहम्मद हैं। गौर है जी, 4 अली 4 मुहम्मद। मैं तुहाडी सोच तो पहले मिंबर छोड़ देवना है। अकीदे अल्लाह शबीर दा मदा खाना मिंबर हुसैन अलैहिस्सलाम, एक कब्र हुसैन अलैहिस्सलाम दी शबी है। ठीक है ना जी। मैं अज ये दुआ मंगन लगा अपने भाई दी मजलिस ते, जो मौला इस जिक्र दा सदका असां ज़ाकरां नूं इस मिंबर दे तकद्दस नूं बरकरार रखण दी तौफीक अता फरमाए। सही माने दे नाल असीं हक अदा नहीं कर रहे, और तुहाडे अगे अपील है, गुजारिश है, जिहड़े बेरिया यकीनन सारे बेरियाओ, क्योंकि मौजूदा बड़ा मुश्किल टाइम जा रहा है। हुण सानू बाहर नूं ये बाहर वालियां तों इतना नुकसान नहीं पहुंच रहा जितना अपने पहुंचा रहे हैं। तुहाडी जिंदगी होवे ये इश्क दी नमाज है। एक लम्हे दा बाबा जी पता कोई नहीं, एक लम्हे दा पता कोई नहीं किहड़े मोड़ ते मुक जावे। ते साडे कोल ना कोई ऐसे अमाल हैं, ना कोई ऐसा सिलसिला है जिहड़ा कल खुदा दे दरबार विच असीं खड़े होके आखीए बई ऐ चीज तेरे दरबार विच ले आए हैं। फकत साडे कोल एक समान है बख्शिश दा, वो है जिक्र हुसैन। मौला सानू सही मानिया दे नाल शबीर दा ज़रार ज़ाकिर आलम बनावे। तो बस बई शाम दा वक्त है, ना बयान दा वक्त है, ना तफसीली मजलिस दा टाइम है, क्योंकि दुआइया हाजरी वास्ते हाजिर होया सिर्फ सैन नू राजी करने वास्ते। अली दी धी मेरे ते राजी हो जावे कि बीबी दे भिरा दा ज़ाकिर है। मालिक इसकी जिंदगी दराज करे। 61 हिजरी जुम्मे दा रोज करबला दी तपदी जमीन मोरे नबूवत दा सवार हुसैन पुत्रा बेरावां दियां जेड़े हुण मातमी अज़ादार बैठे हो, तुहाडे हिस्से दी 70 पढ़न लगा। पुत्रा बेरावां दियां बाबा जी लाशा चा चा के थका होया हुसैन। बल्ला उन्हें जी, बल्ला उन्हें मां हुसैन दी राजी उन्हें। शाला दुनिया दे कहीं गम विच ना रोवो। ये जेड़े तुसां डाई मार के रोंदे हो ना, रब दी कसम है हसरत अली दियां परदादार शरीफ दियां नहीं, क्योंकि बेरावां दियां लाशां ते मुसलमानां अली दियां दियां नूं रोवण नहीं दिता। बीबी वैन करके दुआ मंग के उठीए ते या गल आग के उठीए, ओ मेरा बजदे घोड़े तू लावण आला हुसैन, ओ मेरा कहनू कुछ ना आखण आला शबीर। अज मुसलमान तेरे कातल तेरी लाश ते मैन रोवण नहीं पे देंदे। मैं अली दी दी दुआ पई मंगदियां, अल्लाह एक कौम पैदा करे सी जिस कौम दे जवान तेरे अकबर नूं रोसन। मरहबा भाई मां हुसैन दी राजी ने भला उन्हें शाला दुनिया दे कहीं गम में च ना रोवो। जिस कौम दे परदादार मेरी चादर नूं रोसन, जिस कौम दे ज़ईफ तेरी मजलूमियत नूं रोसन। 61 हिजरी अकबर दी मौत दा मुक्का हुसैन, करबला दा गरीब हुसैन। जात दा गरीब आई, रब दी कसम कायनात दे मालिक दा पुत्र आई। बाबा जी जन्नत दा मालिक को मुख्तार रही। हुसैन दी अमीरी दी हद मुक गई अली अकबर दे बाबे दी अमीरी दी, जो मोरे नबूवत दा सवार आई। एडा वड्डा अमीर ते गरीब क्यों आई? गरीब उस वेले सदाया जेड़े वेले भेड़ा दा पर्दा जीन तो लथा है। भला उन्हें भाई, भला उन्हें भाई। शाला दुनिया दे कहीं गम च न रहो। तुसा हक अदा कर छुड़िया, झोली फैला बवो। ईमान व अकीदा है
جو روحانیت بے دسیندی ہے رات روਣ والا امام مجلس وچ موجود ہے۔ بابا جی غریب اس ویلے صدایس جس ویلے علی دیاں دھیاں دا مان زین تو لتھیا، ایک ہاتھ مظلوم نے سر تے رکھیا، ایک ہاتھ کمر تے، شبیر سجے ویکھیا، حسین کھبے ویکھیا، ناظم کائنات شبیر چوگردوں نگاہ کیتی، سجے کھبے اگے پیچھے دے کے نا اکبر دا بابا پیا دے، او میرے نانے محمد دا کلمہ پڑھنا لیو، او قرآن دے اکاریو، تو آڈے چو کوئی ہے جیڑا میں مسافر دی مدد کرے؟ او بھلا ہونے بھائی، بھلا ہونے بھائی، ماں حسین دی راضیوں شام دے ویلے غریبان دے غم میں چڑھائی مار کے رومنا لے، شاءاللہ دنیا دے کہیں غم میں چلا رہو۔ اس شام چوائی ہوئی سین، شام چوائی ہوئی سین، پتران تے بھراوان دی مکان جھلن آئیے، شام دا ویلے بڑا روحانیت دا وقت ہے، میری مدد کرو۔ کوئی جواب آیا؟ بابا جی رب دی قسم میں کوئی نہیں آیا، کوئی پتھر، کوئی تیر، کوئی تلوار، رب دی قسم میں اتنا زخمی ہے بطول دلال، شبیر دے بدن چوں ہوا گزر ویندی ہے۔ بھلا ہونے جی، بھلا ہونے جڑے پہنچ گئے ہو۔ ہون میں رک گیا سچیندہ پہ ہیں بابا جی جو ماتمی برداشت کی میں کرے سن، رب دی قسم میں پہلا غربت دا ہوکا دیتا، جواب نہیں ملیا، دوجا غربت دا اے ہو جیا ہوکا دیتا، کائنات ہل گئی ہے، اللہ دا جہان ہل گیا، اللہ دا عرش ہل گیا، مظلوم دکھا وین کر کے آدھے میں مسافراں، میں تساں ہاں، میں پترا مویا، میں بھراواں مویا، مسلمانوں میری مدد کرو نہ کرو، تو اڈے چو کوئی ہے جیڑا میری زینب دی چادر بچاؤ؟ مرحبا مرحبا، ماں حسین دی راضیوں نے جی نوکراں علی دیاں دھیاں راضیوں نے حق ادا کر چھڑے نے، میں بسم اللہ کراں جی، پردے ہونے ماں حسین دی راضیوں نے، میری مدد کرو نہ کرو، تو اڈے چو کوئی ہے جیڑا میریاں پردہ دار بہناں دیاں چادراں بچاوے؟ ہر کسے چکوالا لیو غربت دا ہوکا سنیا، ہر کسے سنیا، چیویں جھولے وچ بھلا ہونے بھائی زندگی ہونے ماں حسین دی راضی ہونے، جڑے نکی اولاد لے بیٹھے ہو جنہاں دے پتر نہیں جھولی پھیلا بو، شبیر دادنا جی احمدہ خانہ، میں دعا پہ منگدا باب الحوائج حسین دا علی اصغر، جھولی پھیلا بو، اللہ تو نماتمی پتر دیسی اصغر دا صدقہ، جنج شبیر دے تسے اصغر سنیا انج کسے نہیں سنیا، جھولا چھوڑیا، آ کے زمین تے تڑپنا شروع کیتا، دو شائیاں دی مالک پتر نو چایا، جھولچ پایا، بابا جی شبیر دا پتر وط زمین تے آویندے، حسین بادشاہ دے پتر نو چاہ کے پھر جھولچ پایا، اجے کچھ عزیز نہیں سمجھ سکے، پھر اصغر زمین تے آویندے، بی بی انجے پتر نو چایا تو اڈے رومن واسطے ستر کافی ہے، اے انج چاہ کے نا پتر نو ہاں نہ لایا، تے بی بی ٹھنڈی آ بھر کے فرمایا اصغر جھولچ آرام کیوں نہیں کردا؟ شبیر دا پترا دے اماں دیکھتا صحیح میں جھولچ آرام کیویں کراں، کائنات دا رئیس اج غریب ودا سڑویں۔ بھلا ہونے بھائی، بھلا ہونے بھائی، ماں حسین دی راضی ہونے، خدا دی قسم حق ادا کر دیتا تساں، کائنات دا رئیس اج غریب ودا سڑویں دے، اما بھاویں 6 مہینے دا میرے بابے نو آکھ میرے جیندے غریب نہ سڑاوے، ہاں چھوٹا ہاں تا علی، بی بی پیغام دیتا، پیغام ملیا، شبیر خیمے داخل ہوئے، سارا مضمون چھوڑ دیتا، بالکل وین دے قریب تو آدھی محبت نو ویک کے، اصغر دی اماں کیوں بلائے؟
بابا علی اصغر دا میری جرت نہیں جو میں سدا تہاڈا اصغر جھولے چ آرام نہیں کردا شبیر نے پتر نو چایا نصیر شاہ جی مومن دے رومن واسطے بھائی عادل اندر آ جاؤ بڑی روحانیت امام دے مدح خانوں شامل ہو جاؤ عبادت اس طریقے دے نال شبیر نے سارے نیازی حسین دھیان میرے پاس سے اس طریقے نال جیویں بابا جی قاری قرآن نو چاہندا ہے نا شبیر انجے پتر نو چاہیا انجے پتر نو چاہ کے نا انج مخاطب ہویا بطول لال تے پتر دا چہرہ دیکھ کے آدھے اصغر میں سنجاننا میں غریب ہاں ہائے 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 اصغر میں مدینے اللہ رئیس نہیں رہیا میں کربلا دا غریب ہاں جنہ شبیر آکھیا نا میں غریب ہاں اصغر ٹھنڈیا بھر کے آدھے بابا اس سے واسطے صدے آئے میرے جیندے غریب نہ صدا میں علی دا پوترا ہاں انجے ہاں نہ لایا تے ٹھنڈیا بھر کے اصغر آدھے بابا میں تساں ہاں بھلا ہونے جی میں اللہ زندگی دراز کرے میں تساں ہاں چڑھا تریجی دفعہ کھیسنا میں تساں ہاں ہوں عظیم ازاداران دی نظر پرانے بزرگ ذاکرین ٹر گئے قبران سم گئے انہاں دے لکھا ہویا وین پڑھ لگا ہائے ہائے ترے دین دے تسے پیو نے ترے دین دی تسی ماں دے سامنے ترے دین دے تسے پتر دے لب چمن شاہ تسے پتر دا منہ چمے آئے کل سجن شبیر کو بھول گئے آئی یاد جوانی غازی دی اللہ مان بھائی ماں حسین دی راضیوں نے آئی یاد جوانی غازی دی چند آسو سید دے لڑ پے جڑے چھوٹی اولادہ لے بیٹھے ہو کچھ قطرے ڈھے پے منہ اصغر تے رخسارے بال دے دھل گئے علی اصغر سمجھے یا پانی ہے نوہیں لب معصوم دے کھل گئے مالی اصغر دی بسم اللہ کران جی مالی اصغر دی دھیان میرے پاس سے روے جی میں تو آڈی سوچ تو پہلے ممبر چھوڑ دے منے جی بانی دی حیثیت نال فقط دو وین کرنے تیڑا پتر تسے اصغر نو پانی پیواں بی بی آدھی تو آڈی مہربانی ہے باقی ماوان دے ٹر کے گئے میں دا چھیاں مہینہ دے اتنی مہربانی کرو میری حسرتے میں پتر نو تیار کر کے بھیجاں بھائی جان پتر نو سونی پوشاک پوائی چھوٹی جی تلوار لائی تے ٹھنڈیا بھر کے فرمایا بطول دلال لوگ انج نہ یاکھن اصغر کسی غریب ماں دا پترے ہائے ہائے جڑے پہنچ گئے بھائی ماتم دی تیاری کرو ماں حسین دی راضیوں نے ایک منت لو شبیر فرمایا کیڑی منت بی بی آدھی ہے میرے پتر نو بابا جی دعا کرنی ہے میرے پتر نو انج چاہ کے ٹرو میدان ویندے تائیں من پتر دا چہرہ نظر آندہ راوے شبیر میدان نچایا حسین فرمایا اصغر پانی منگ اصغر آدھے بابا کیویں منگا بھلا ہونے بھائی ماں حسین دی راضی ہونے شبیر جی میں بسم اللہ کران سیدن جا وہ دکھ دیئے جڑے عظیم شبیر دے مکانی ازادار بیٹھے ہو نا کیونکہ سید دی موجودگی چنہ نے بڑا عظیم جملہ میں نتا ہے شبیرہ دن منگ پانی یا سیدہ چڑھا دوجی دفعہ کھیسنا منگ پانی آدھے بابا میں نہ تو پانی کیویں منگائے میرے اکبر بھرا دے قاتلین بھلا ہونے بھائی بھلا ہونے ماں حسین دی راضی ہونے بابا نہ تو پانی کیویں منگائے میرے قاسم دے قاتلین بابا اینا میرے قاسم بھرا دلاش تے گھوڑے بجائن بابا ان
جنہ میرے چاچے عباس دے بازو قلم کیتے نا شبیر دن اصغر میرا امتحان ہے تو پانی مانگ جڈا حسین کیا میرا امتحان ہے پانی مانگ او چکوالا لیو اس ویلے بابے دے ہاتھاں تو بلند ہویا ہے آدھے بابا جے تیرا امتحان ہے وات پانی میں منگدا جی میں میری دادی زہرا بھلا ہونے ماں حسین دی راضی ہونے دنیا دے کہے گا میں نہ رو آدھے بابا وات ایویں منگدا جویں دادی بطولہ حق منگیا او ماتمی عزادارو شبیر دے پوتر نے چھوٹی جئی گردن بلند کیتی ہے ترائے دین دے تسے علی اصغر نے 9 لاکھ دی فوج دی آنکھ چک پائیے رو کے آدھے مسلمانوں میں تسا اللہ مان بھائی ماں حسین دی راضی ہونے علی دیا دیا راضی ہونے آدھے مسلمانوں میں تسا میری اما تسی ہے میری بھیڑا تسی ہیں میرا بابا تسا ہے نصیر شاہ جی یزید دی فوج چہل چل مچ گئی ہے آدھے نوجوان نے معصوم ہے اندا کیڑا جرم ہے ممبر دی عزت دی قسم ہے کئی قاتل بھیجن غریب دے پتر دی معصومیت دے کے ولاندے آئین آخر ظالم حرملا نو سدے تو ادا دھیان میرے آلے پاسے رہوے آدھے وڈا ظالم اگر اصغر دی زبان بند نہ ہوئی اسا جتی ہوئی جنگا ہر ویسو انعام دی لالچ ظالم اپنے خیمے چایا ہے جعفری صاحب رب دی قسم اندی زوجہ قبیلہ ویل دے خاندان دے سردار دی دھیے جیندہ بابا جی نام نہرائے جدہ نورا دٹھائے ترائے پھلا تیر چاہے ترائے راتا تے ترائے دی زہر دی پان لگی ہوئی آئی او ماتمیوں آدھیے کہے جوان واسطے گھدی ہوئے نائے آدھے جوان نہیں حسین دا اصغر بھلا ہونے یار ماں حسین جی رولو زندگی دا کوئی پتہ نہیں آندے سال غریبانو اور ہو سکسی جڑا جیندہ ہو سی آدھے حسین دا 6 مہینہ دا پترے آدھی ظالم حیاکار رب دی قسم تیر چاکے میدان چاہے سیدہ تیر نیام اچ پایا اصغر دے گلے دا نشانہ گھن رہے ہاتھ کمر لگ پاؤندے لالم آدھے وڈا لالم تیرے ہاتھ کیوں کم دین آدھے او سامنی کالی کائنات جدہ اصغر دے گلے دا نشانہ گھن رہا کائنات دا لڑ حل لگ پاؤندے آواز آندی ہے اپنا تیر ڈیٹ بھلا ہونے بھائی بابا جی رب دی قسم ہے میرے حصے دی مجلس ہو گئی ہے روحانیت نو دیکھ کے میرا دل کر آیا ہے 2 بین اور سناوا زندگی دا کوئی پتہ نہیں رب دی قسم ہے ظالم تیر چلائیں دے ہاتھ کمر لگ پاؤندے ظالم آدھے جلدی کر تیر چلا ممبر دی قسم ہے جعفری صاحب تاریخ دے الفاظ ظالم کھپا زانو زمین تے رکھا ہے پورے توڑنا لارامی تیر مارے ہے اصغر دے گالے چ تیر لگا ہے شبیر نے کیا ڈٹھا ہے اصغر دے لاپے ہلنے آئے کان رکھے آئے آدھا ودا بابا میں نو معاف واہ غربتا واہ مصیبتا ظالم ہے نہ ستمگر کے ساتھ ہے
ہم لوگ تو کربلا کے 72 کے ساتھ ہیں. اے حرملا تو اپنی ماں کی نظروں سے گر گیا. دنیا کی ساری مائیں علی اصغر کے ساتھ ہیں. ماشاءاللہ دعا فرمائے بابا الحمد صدقہ اللہ پاک سب کوئی صحت و سلامتی عطا فرمائے. ذاکر خوشبیا جناب ارسلان قمر، ذاکر برار حسین جعفری، سید نالین عباس بخاری وہ آگے امام برگاہ میں. ان کے فوراً بعد آخر میں حسن سلیم چکوال والے. یہ 4 ذاکری جو باہر ہیں ان سے التماس ہے وہ امام برگاہ کے اندر آ جائیں. آج کی مجلس کے 4 آخری اور چاروں بہترین ذاکر، ذاکر خوشبیا ارسلان قمر صاحب، ذاکر ابرار حسین جعفری، ذاکر نالین عباس نقوی البخاری، اور پھر انشاءاللہ آخر میں حسن سلیم چکوال والے انشاءاللہ وہ خطاب فرمائیں گے. بس حق اور انصاف کو، ذاکر صاحب توقیر صاحب، حق اور انصاف کو عیا ہونا چاہیے اور جس کی جگہ ہو اس کو وہاں ہونا چاہیے. سرکار مصطفیٰ نے فرمایا میں ہوں جسم، علی ہے سر، بتاؤ تاج مصطفیٰ کو کہاں ہونا چاہیے. نعرہ حیدری. 10 منٹ پڑھو.